زندگی نہیں بچدی کوٹھیاں کاراں تے جائیداداں دے نال زندگی نہیں بچدی اگر ساہ پہ چل دینے عمل چنگے کر کے جائے گا دنیا تے رہ کے قبر دی تیاری کر کے جائے گا تیری قبر بھی چنگی ہوئے گی حشر بھی چنگا ہوئے گا کون ہے دیوالی دے غلامہ دعوت فکر دین آیا اللہ نے قرآن ماں تے باپ دوواں دا ذکر فرمایا ماں نال بھی پیار کرے آجے چٹی داڑھی والے باپ نال بھی پیار کرے آجے ماں تے باپ دوواں دے پیار دا ذکر اللہ دا قرآن پیا کردا ہے مدینے والے آقا دا فرمان پیا کردا ہے کون ہے دیوالی بھی ماں تے باپ دوواں دیاں شانہ بازی کر کے دس دیتیاں اگر ماں زندگی ماں دی قدر کرے آنے اگر تیرا باپ زندہ تے باپ دا حیاء کرے آنے اس دن ماں دی قدر پتہ لگ گئے گی جتن ماں دی مدی موڑیاں دے چکے قبرہ والے کھجے گا وہ تو پتہ لگے گا باپ دا مقام کیے جتو باپ دی چار پائی کلیاں دے چکے کے قبرہ سان لے کے جائے گا پھر پتہ لگے گا ماں چیز کی پھر دنوں پتہ لگے گا باپ کی آج زندگی دیر ماں دا بھی حیاء کرو باپ دا بھی حیاء کرو ماں باپ ایسی ہستی میں جدے تے ماں باپ راضی ہو جان رب بھی راضی نہیں دے رب دا رسول بھی راضی ہو جانا او دیتے اللہ راضی جدے تے ابا راضی او دیتے بولو بھائی صاحب جدے تے ماں باپ راضی ہن او دیتے اللہ بھی راضی ہے تے اللہ دا رسول بھی راضی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن اجرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا سارے پڑھو الصلاة والسلام علیکہ یا کی مان بغانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا کی مان بغانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا
ਮਤਾ ਦੂਜਾ ਸਾ ਤੈਨੂੰ ਨਾ ਆਵੇ ਨਾ ਰੱਬ ਦੀ ਯਾਦ ਭੁਲਾ ਸਜਣਾ ਮਤਾ ਦੂਜਾ ਸਾ ਤੈਨੂੰ ਨਾ ਆਵੇ ਨਾ ਰੱਬ ਦੀ ਯਾਦ ਭੁਲਾ ਸਜਣਾ ਤੂੰ ਗਾਫਿਲ ਮੌਤ ਭੁਲਾ ਬੈਠੇ ਦਿਲ ਦੁਨੀਆ ਨਾਲ ਤੁਲਾ ਬੈਠੇ ਤੂੰ ਗਾਫਿਲ ਮੌਤ ਭੁਲਾ ਬੈਠੇ ਦਿਲ ਦੁਨੀਆ ਨਾਲ ਤੁਲਾ ਬੈਠੇ ਇਸ ਦੁਨੀਆ ਨਾ ਤੇਰੇ ਕੰਮ ਆਵਣਾ ਕੀਤੀ ਦੁਨੀਆ ਕਦੋਂ ਵਫਾ ਸਜਣਾ ਇਸ ਦੁਨੀਆ ਨਾ ਤੇਰੇ ਕੰਮ ਆਵਣਾ ਕੀਤੀ ਦੁਨੀਆ ਕਦੋਂ ਵਫਾ ਸਜਣਾ ਕੀ ਮਾਣ ਬੇਗਾਨੀ ਚੀਜ਼ ਉਤੇ ਹਰ ਕਦਮ ਸੰਭਲ ਕੇ ਚਾ ਸਜਣਾ ਬਣੇ ਜੋੜ ਅਮੀਰ ਗਰੀਬਾਂ ਦੇ ਮਿਲਦੇ ਕਫਨ ਵੀ ਨਾਲ ਨਸੀਬਾਂ ਦੇ ਬਣੇ ਜੋੜ ਅਮੀਰ ਗਰੀਬਾਂ ਦੇ ਮਿਲਦੇ ਕਫਨ ਵੀ ਨਾਲ ਨਸੀਬਾਂ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੱਪੜਿਆਂ ਵਿੱਚ ਤੇਰੇ ਸਾਹ ਮੁੱਕਣੇ ਉਹ ਕੱਪੜੇ ਵੀ ਲੈ ਸਣ ਲਾ ਸਜਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਕੱਪੜਿਆਂ ਵਿੱਚ ਤੇਰੇ ਸਾਹ ਮੁੱਕਣੇ ਉਹ ਕੱਪੜੇ ਵੀ ਲੈ ਸਣ ਲਾ ਸਜਣਾ ਕੀ ਮਾਣ ਬੇਗਾਨੀ ਚੀਜ਼ ਉਤੇ ਹਰ ਕਦਮ ਸੰਭਲ ਕੇ ਚਾ ਸਜਣਾ ਜਦੋਂ ਆਖਰੀ ਘੜੀਆਂ ਆਈਆਂ ਨੇ ਛੱਡ ਜਾਣਾ ਹੀ ਪੈਣਾ ਤੇ ਪਾਈਆਂ ਨੇ ਜਦੋਂ ਆਖਰੀ ਘੜੀਆਂ ਆਈਆਂ ਨੇ ਛੱਡ ਜਾਣਾ ਹੀ ਪੈਣਾ ਤੇ ਪਾਈਆਂ ਨੇ ਤੇ ਤੂੰ ਜਾਣਾ ਏ ਮੁਲਕ ਬੇਗਾਨੇ ਵਿੱਚ ਕੁਝ ਸਫਰ ਦਾ ਖਰਚ ਬਣਾ ਸਜਣਾ ਕਿ ਤੂੰ ਜਾਣਾ ਏ ਮੁਲਕ ਬੇਗਾਨੇ ਵਿੱਚ ਕੁਝ ਸਫਰ ਦਾ ਖਰਚ ਬਣਾ ਸਜਣਾ ਕੀ ਮਾਣ ਬੇਗਾਨੀ ਚੀਜ਼ ਉਤੇ ਹਰ ਕਦਮ ਸੰਭਲ ਕੇ ਚਾ ਸਜਣਾ اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دا یہ پروگرام سالانہ ختم پاک رانا محمد رفیق مرحوم اللہ کریم انہوں دی کامل بخشی فرمائے اہتمام فرمایا رانا پرویز خان صاحب رانا سہیل صاحب رانا جہان زیب صاحب دیگر جتنے بھی رانا برادران نے اللہ کریم سارے دی کابش قبول فرمائے بندے فقیر نو بھائی محمد قاسم صاحب نے حکم فرمایا اللہ کریم نے وعدہ وفا کرنے دی توفیق عطا فرمائی اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا اسیں سالانہ پروگرام ختم پاک دا جس دن در حاضر ہاں
پہلی بات یہ وے اپنے جان والیاں نو سال بعد بھی اسی یاد کریے تے اے طریقہ کو ساڈا اپنا گھڑیا طریقہ نہیں بلکہ نبی پاک دے فرمان دے مطابق طریقہ ہے۔ بات نو سمجھنا ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی اپنے جان والیاں نو سال بعد بھی یاد فرما دے سن۔ فرمانا چاہیے ساتہ چار یا دسواں شمائی ان بھی قبرستان جانا چاہیے۔ بخاری مسلم دی متفق علیہ حدیث پاک ہے کہ جمعے دے جمعے والدین دیاں قبراں تے جایا کرو۔ لیکن میں جڑی بات کرنا چاہنا، سال بعد بھی یاد کرنا یہ طریقہ ساڈا اپنا ایجاد کردہ نہیں بلکہ حضور دے فرمان دے مطابق اسی سال بعد بھی کٹھے ہو کے جان والیاں نو یاد کر رہے ہیں۔ ان سوال ہی پیدا ہو گیا، مولوی جی گل کیتی ہے، جواب کیے، دلیل کیے کہ سال بعد بھی یاد کرنا جائز ہے۔ جی جائز ہے۔ احد دے مقام تے جنگ ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 70 صحابہ شہید ہوئے۔ ان صحابہ دے اندر نبی پاک علیہ السلام دے لاڈلے چاچا جان حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ احد دے میدان میں شہید ہو گئے۔ ان سارے صحابہ دا جنازہ نبی پاک علیہ السلام پڑھایا تے سب تو پہلا جنازہ اپنے چاچا جان حضرت سیدنا امیر حمزہ دا پڑھیا، دوسرا جنازہ نہ رکھ کے پھر پڑھیا، تیسرا جنازہ نہ رکھ کے پھر پڑھیا۔ احد دے میدان کسے دا ایک، کسے دے دو، کسے دے ترے، کسے دے چار جنازے پڑھے۔ حضرت امیر حمزہ او ذات نے جنہ دا جنازہ نبی پاک نے 70 بار احد دے میدان پڑھیا۔ پھر احد دے میدان صحابہ کرام نو دفن کیتا گیا، واپس آ گئے۔ حدیث نہ ہوئے تے ذمہ دارہ نبی پاک علیہ السلام اپنی ظاہری حیات مبارکت جتنی دیر زندہ رہے، میرے نبی ہر سال صحابہ نو نال لے کے احد دے میدان اپنے چاچا جان حضرت امیر حمزہ دی قبر تے حاضری دین دے رہے۔ تے اے حاضری تے اے آنا جانا دس گیا کہ جان والے نو بھولنا نہیں، سال بعد بھی یاد کرو گے تے سنت ہوئے گی جی میں نبی پاک اپنے لاڈلے چاچا حضرت امیر حمزہ نو ہر سال یاد فرما دے آئے تے صحابہ نو نال لے کے اپنے چاچا جان دی قبر تے حاضری دین دے آئے۔ تے آج یہ ملک برادران نے اپنے رانا برادران نے سارے جمع ہو کے اپنے جان والیاں دی سال بعد یاد دے اندر محفل پاک نو سجا لیا۔ تو میں قرآن مجید فرقان حمید دی آیہ کریمہ پڑھیے، اس آیہ کریمہ دے اندر اللہ کریم نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماتا ہے میں تہاڈا رب، تہاڈا پالن آلا، تہانوں عملاً ایک وصیت کرنا، عبادت جدو بھی کرنی ہے اللہ فرمائے میری کرو۔ نالی خالق کائنات نے ایک حکم فرمایا، فرمایا میری عبادت تو بعد جڑا سب تو پہلا کام ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرو۔ ان میں تو آڈے کو پوچھنا چاہنا، کلے باپ نو کدے کسی نے والدین آکھیا ہے؟ کلی ماں نو والدین آکھیا ہے؟ ماں تے باپ دو میں ہستیاں کٹھیاں ہون تے پھر ہوندہ ہے والدین۔ ان قرآن آندہ ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرو۔ یعنی کہ قرآن دسنا چاہتا ہے کہ کلی ماں دا ادب ضروری نہیں، ماں دے نال نال چٹی داڑھی والے باپ دا ادب بھی ضروری ہے۔ تے اے بھائی صاحب او بندہ جاندہ ہے جیدی ماں بچھڑ گئی، جیدہ باپ بچھڑ گیا، یہ دنیا داری ہے، چلو چلی دا میلہ، کو آج جا رہے ہیں، کو کل جا رہے ہیں۔ ان ساڑھے ذہن دا تھوڑا خیال غلط ہو گیا ہے، بندے بیٹھ جانا تے بندے آپس سے گلنا کر دے ہوندن بھائی صاحب داڑھی کالی ہے چٹی ہوئے گی پھر موت آوے گی، تے کئی آندے نے داڑھی چٹی ہے پتر جوان ہے شادی کرانگا پھر موت آوے گی، کئی آندے نے پتر دی شادی کرتی ہے رب کو پوترہ دے گا پوترہ کھلاوانگا پھر موت آوے گی۔ حالانکہ ساڑھے ذہن دا یہ جڑا خیال ہے بالکل غلط ہے، یہ خیال نہیں ہونا چاہیے دا۔ موت داڑھی نہیں ویکھنی، موت تیرے پوترے پتر نہیں ویکھنے، جدوں آ جائے گی تے ماں دے شکم وچوں بھی لے جائے گی، جدوں آ جائے گی ماں دی گود وچوں بھی لے جائے گی، جدوں وقت آ جائے گا داڑھی کالی ہوئے گی موت پھر بھی لے جائے گی، داڑھی چٹی ہوئے گی موت پھر بھی لے جائے گی۔ ان القبرات ینادی کل یوم ثلاث مرات، میرے آقا فرمایا قبر ہر روز بندے نو یاد کر دیئے، پر بھائی صاحب تے موت دی حقیقتوں نو پوچھو، جدے سر تو موت باپ دا سایہ لے گئی، جدے سر تو ماں دا سایہ لے گئی، جس پرا دا پرا لے گئی، جس یار دا یار لے گئی۔ حضرت سخی سلطان باہو دی روح تڑپی، آپ نے ساڑھے زمینہ نو جوڑیا، آپ نے سانو موت یاد کرائی۔ تو آریبان سلطان فرماتے نے جی منجوندے کی جانم سار مویا دی
تے او جانے جو مردہ ہوں قبرہ دے ویچے نا پانی تے اتے خرچ لوڑے نہیں گھر قبردہ ہوا نصیب اونا دا میرا کامل باہو تے جیڑا بیچ حیاتی مردہ ہوں کونے تے والی دے غلامہ انہوں جا کے پوچھی دی دے سر تو ماں دا سایہ چلا گیا انہوں جا کے پوچھی دی دے سر تو چٹی داڑی والے باپ دا سایہ چلا گیا یہ دنیا داری ہے صدارین کوئی بھی نہیں آیا پتے جا کے قبرستان دا چکر لاؤ کے ویکھے آگے انہاں لوگاں دیا قبرہ بھی بن گئیاں جیڑے کپڑے آتے مٹی بھی نہ لگن دے رہے جنہ دا خیال ہے اسی کدے بھی نہیں مرنا صدا زندہ رہن لئی آئے جنہ دا خیال سی چودھری یار موت نہیں آئے گی ایم پی اے میرا یار موت نہیں آئے گی ایم این اے میرا یار مینوں موت نہیں آئے گی فلانے پنڈ دے چودھری نال میری یاری ہے مینوں موت نہیں آئے گی نانا کملی والے دے غلامہ ذہن وچوں خیال کر دے پاویں یار چودھری ہوئے یار ایم پی اے ہوئے یار ایم این اے ہوئے یارہ دے نال زندگی نہیں بچ دی مال دولت دے نال زندگی نہیں بچ دی کوٹھیاں کاراں دے جائیداداں دے نال زندگی نہیں بچ دی اگر سانپ پہ چل دینے عمل چنگے کر کے جائے گا دنیا تے رہ کے قبر دی تیاری کر کے جائے گا تیری قبر بھی چنگی ہوئے گی حشر بھی چنگا ہوئے گا کون ہے دیوالی دے غلامہ دعوت فکر دین آیا اللہ نے قرآن ماں تے باپ دوواں دا ذکر فرمایا ماں نال بھی پیار کرے آجے چٹی داڑی والے باپ نال بھی پیار کرے آجے ماں تے باپ دوواں دے پیار دا ذکر اللہ دا قرآن پیا کردا ہے مدینے والے آقا دا فرمان پیا کردا ہے کون ہے دیوالی بھی ماں تے باپ دوواں دیاں شانہ بازی کر کے دس دیتیاں اگر ماں زندگی ماں دی قدر کرے آجے اگر تیرا باپ زندہ تے باپ دا حیا کرے آجے اس دن ماں دی قدر پتہ لگ گئے گی جتن ماں دی مدی موڑیاں دے چکے قبرہ والے کھے جائے گا وہ تو پتہ لگے گا باپ دا مقام کیے جتو باپ دی چار پائی کلیاں دے چکے کے قبرستان لے کے جائے گا پھر پتہ لگے گا ماں چیز کی پھر دنوں پتہ لگے گا باپ کی آج زندگی دیر ماں دا بھی حیا کرو باپ دا بھی حیا کرو ماں باپ ایسی ہستی میں جدے تے ماں باپ راضی ہو جان رب بھی راضی نہیں دے رب دا رسول بھی راضی ہو جانا او دیتے اللہ راضی جدے تے ابا راضی او دیتے بولو بھائی صاحب جدے تے ماں باپ راضی ہن او دیتے اللہ بھی راضی ہے تے اللہ دا رسول بھی راضی انہوں قرآن دس گیا کہ ماں باپ دو ماں دا حیاء کرو حضور فرما کے ماں دا بھی ادب کرو تے باپ دا بھی صحابہ بیٹھے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ جی سونے چاندی اور جنت دا درمیانی دروازہ تکیے پر کسے صحابی اعتراض نہیں کیتا سونے فرشاں تے بے کے عرشاں دی گل کرنے صحابہ دا عقیدہ تے ایمان ہے وے نبی ہندہ ہی ہوئے بیٹھا فرش دی ہوئے تے خبر عرش دی دیندہ ہوئے
کسے صحابی اعتراض نہیں کیتا جی سونیا میرے مصطفیٰ کریم فرما دینے جے جنت دا درمیانی دروازہ ویکھنا چاہندے ہو نا آپو اپنے گھراں نو چلے جاؤ تے باپ دا چہرہ محبت نال تکو تے سمجھیا جے جنت دا درمیانی دروازہ تکیا ہے اے عظمت حضور باپ دی بیان فرما لیا تے نبی پاک علیہ السلام نے فرمایا ماں تے پیرا تھلے جنت ہن جیتے پیچھے ماں تے باپ رل کے دو میں کر دیں دعا انہوں اللہ دنیا تے انعام کی عطا فرما لے چونکہ میں ماں باپ دو دی سانجی شان بیان کرنا چاہنا ماں دا ذکر بھی ہو جائے تے باپ دا ذکر بھی ہو جائے حضرت سلیمان علیہ السلام دا زمانہ مبارک حکم ربی آگیا اللہ فرمایا سلیمان علیہ السلام یا اللہ حکم ہوئے فرمایا آصف بن برخیہ نو نال لے کے نہ تے سمندر دے ساحل تے آؤ میں تو انو کچھ عجائبات دکھانا چاہنا حضرت سلیمان علیہ السلام نے نا آصف بن برخیہ نو نال لیا تے لے کے آگے سمندر دے ساحل تے سجے کھبے چاہتی ماری یا اللہ ایتھے تے کچھ نہیں اللہ فرمایا سمندر دے باہر کچھ نہیں سارا کچھ سمندر دے اندر ہے سارا کچھ سمندر دے ہن توجہ رکھو نر بڑا لیو حضرت سلیمان علیہ السلام نے نا آنکھ چوکے ویکھیا آصف بن برخیہ والے تے مرید ہو ہندہ ہے جدو پیر آنکھ چوک کے ویکھے تے مرید نو پتہ لگ دے میرے پیران دا ارادہ کی ہے المریدو لا یرید مرید ہندہ ہی ہوئے جڑا پیران دی بارگاہ چ ویکھ جائے جیدہ اپنا ارادہ نہ ہوئے جو سائیں کہن سو کر چھڑے تے ساڑے بزرگاں انج بڑا انعام پایا لیکن ہوئے پیر نہ ہوئے شریعت باغی نہ ہوئے پیر اب دریائے جیلم کشتی پار کر دی سی نا تے کشتی چ بیٹھے سن ترے بابے ایک بر صغیر دیاں 72 گدیاں دا پیر حضرت خواجہ فقیر محمد چراہی رحمت اللہ علیہ چورا شریف دا تاجدار تے نال پیران دا مرید سی حافظ مہر دین تے نال پیران دا خلیفہ باولی شریف دا تاجدار تے حافظ مہر دین وکھا تو نظر نہیں آوندا تیرنا بھی نہیں آوندا تے پیران دے نال کشتی تے سفر کر رہے تے کشتی گئی نا دریا دے وچکار تے حافظ مہر دین آندا سرکار پانی کنا کو ڈونگا ہے تے پیران فرمایا حافظ جی چھال مار کے ویکھ لو حافظ جی چھال مار کے ویکھ لو تے نظر بھی نہیں آوندا تے تیرنا بھی نہیں آوندا تے پیران دے کہن تے چھال مار دی تھی جدوں ماری نا چھال تے پیران دا خلیفہ باغلی شریف دا تاجدار روئی جا رہا اکھا چو اتھرو جاری نے کون ہے دیوانی دے غلاموں پیر فرما لگے خلیفہ جی رو دے کے آنے کیتی لج پالا میں پیا رونا بیچارے نو نظر بھی نہیں آوندا تیرنا بھی نہیں آوندا لج پالا تسی آکھیے انہیں چھال مار دیتی تے میں تاں پیا رونا بیچارہ ڈوب کے مر جائے گا تے پیرا فرمایا خلیفہ رونا دی اسی چھال مروائیے ڈوبن کدوں دیوانگے جے چھال مروائی اسی ڈوبن کدوں دیوانگے جدو کشتی جا کے دریا دے کنارے نال لگی حافظ مہر دین سوک بسکا کنارے تے کھڑا تے باولی شریف دے تاجدار فرمایا حافظہ دنوں پانی نے ماریا نہیں تے حافظ مہر دین دا عملہ والے لنگ پار تے غافل گوتے کھاتے غلام فریدہ ڈبن دی دے تے ہندے کامل پیر جنا یہ سائیں ہون تے سائیں ڈبن نہیں دیں دے میں بات سمجھانا چاہتا توجہ فرما بھائی صاحب حضرت سلیمان علیہ السلام نے دیکھا آصف بن برخیہ والے اکھا چ پئیاں نا اکھاں تے مرید سن تے پیران دی اکھ دا اشارہ سمجھ گئے تے اے نہیں پوچھیا کہ پیر جی ارادہ کیے بس اشارہ ہی سمجھیا تے آصف بن برخیہ نا مار دیتی چھال جدو ماری نا چھال تے سمندر دے اندر پانی دیا تیمہ چ پہنچ گئے تے حضرت سلیمان نبی سن کنارے تے کھڑے تے اتوں وال مار کے فرما دینے آصف جی حضور کتھے پہنچے ہیں حضور میں پانی دیا تیمہ چاہ گئے ہیں پر ایتھے نے ایک بڑا عجیب معاملہ ہے حضرت سلیمان نبی فرما دینے کیڑا معاملہ عجیب ہے عرض کی تھی نبی اللہ میں پانی دیا تیمہ چاہیا نا تے ایتھے بنیا ایک محل تے میں بڑا حیران کہ پانی چ محل کی میں تیار ہو گیا تے حضرت سلیمان نبی فرما دینے پھر نبی اللہ اے دینے 4 بوئے کنے
4 حضرت سلیمان نبی فرمایا ایک دروازہ کھول جدو کھولیا نا آصف بن برخیہ محل دے وچ داخل ہوئے عرض کیتی نبی اللہ پہلی گل عجیب ہے محل بنے ہے پانی دے اندر دوجی گل عجیب ہے میں دروازہ کھولے ہے تے وچ پانی دا ایک بھی قطرہ نہیں بنیا پانی بوا کھلیا تے وچ پانی دا قطرہ سلیمان نبی فرماندے نے اگے ود وہ اگے ودیا نا نبی اللہ تیجی گل ادوں بھی عجیب ہے سارا محل خالی ہے وچ کلا ہی بندہ بیٹھا ہے جڑا نیویں پا کے اللہ اللہ پیا کردا ہے حضرت سلیمان نبی فرماندے نے آ جڑا اللہ اللہ کردا ہی نا ایدی کال ذرا میری کال دے نال ملا وہ نروا ڈالے وہ جملہ سنو گے عشق دی ہو جائے گی معراج محل دی اتے چھت اتے پانی دیاں تہواں تے کنارے تے کھڑے سن سلیمان نبی اون جیسی فون کریے نا ساڈی فون تے آواز اٹک جاندی ہے مرید پانی دیاں تہواں چ محل بنے ہیں تے مرید محل دے اندر ہے پیر کنارے تے کھڑا ہے اتوں پیر آواز ماردا ہے تھلیوں مرید جواب دیندا ہے نہ پیر دی آواز اڑدی ہے تے نہ مرید دی آواز اڑدی ہے آپس چ گفتگو جاری سلیمان نبی فرماندے نے ذرا دی کال میری کال نہ ملا تے جے کو ہوندا دوجی پارٹی دا اونے آکھنا سی ضرور کیویں کال ملاواں اوتے محل دی چھت تے اوتے پانی دیاں تہواں نے پر آصف بن برخیہ بھی سننی سی اونوں پتہ سی جڑا اودوں دا میرے نال گلاں کردا نا مالک آپ اے دے نال بھی کر لین گے اینڈ کر کے رکھے نا موٹے تے ہاتھ اونے ویکھا تا کون ہے بھائی جنہیں میری عبادت چ خلل پیدا کیتا تے مینوں تنگ کیتا ہے آصف بن برخیہ کہنے لگے میرے نال نہ لڑو اتے نظر مارو کون ہے وہ نوجوان نے این کر کے تاں ویکھیا نا ڈائریکٹ نظر حضرت سلیمان نبی دے چہرے تے پہ گئی ہن اللہ دے نبی سلیمان نے نوجوان نال گل کیتی تے سلیمان نبی فرماندے نے جوانا ایتھے کی پیا کرنا ہے جڑا جواب اونے دتا نا وہ جواب حضرت سخی سلطان باہو نے قلم دی نوک تے رکھیا تے نوجوان کہندا لے پالا میں کی دساں ہجر ماہی دے آیا پہلا کون بجاوے لوگ کی جانن سار عشق دی تے جیڑا در در جا جھکا سومن دے تے راتی سنتے آیا جگہ قربان اس عشق تو باہو جیڑا بچھڑے یار ملا کون دیوالی دیوالا نوجوان کے لگا نبی اللہ یہ محل وچ رہ کے عبادت پیا کرنا اللہ پیا کرنا تاکہ رب دا قرب اللہ بدے رب دے قریب ہو جاوا اللہ دے نبی سلیمان فرما لگی جوانا اس محل چ رہ کے عبادت کرنا اے جڑے محل چ بیٹھ کے اللہ دا ذکر پیا کرنا ہے تے میاں دے محل پانی چ بنے آئی اتوں پانی دیاں لہراں پیاں چل دیاں نے جوانا دس تے صحیح تینوں پانی کدی ماریا نہیں نوجوان دیاں اکھاں چ اتھرو آئے تے نوجوان رو کے کہنے لگا نبی اللہ جدے پیچھے ماں باپ دی دعا ہوئے انہوں کون مار سکدا جدے پیچھے ماں دی دعا ہوئے انہوں کون مار سکدا جدے پیچھے چٹی داڑھی والے باپ دی دعا ہوئے انہوں کون مار سکدا اللہ دے نبی سلیمان فرما دے نے جوانا محل چ بیٹھ کے عبادت پیا کرنا ہے تینوں دس تینوں رب نے ایڈے مقام کیویں عطا فرمائے تینوں رب نے ایڈیاں شاناں کیویں عطا فرمائیاں تے نوجوان کہندا نبی اللہ
میں جوان سا میری ماں بڈھی ہوگی میں جوانی چ بڈھی ماں دیا خدمتاں کردا رہیا جدوں میری ماں دے لباں تے کو گل آونی میں جلدی نال پوری کردا رہیا جدوں میری ماں کو چیز منگدی نہیں جلدی نال دیندا رہیا بڈھی ماں دیاں بڑیاں خدمتاں کیتیاں نے تے جدوں میری ماں دے دنیا تو جان دا وقت قریب آیا تے میری ماں نے رب دی بارگاہ چ ہاتھ چک لے کہندی یا اللہ میرا پتر میرا تابعدار خدمت گزار بڈھی ماں دیاں ساری زندگی خدمتاں کردا رہیا اج میں ایدی ماں مر چلی اج میرا آخری ویلا آ گیا میں دنیا چھڈ کے جا رہی ہوں تے میں ویکھی جنہاں دیاں ماواں مر جاندیاں ساری زندگی اولادا کندا نہ لگ کے روندیاں نے تے ماں کہہ لگی اللہ میرا آخری ویلا میں جا رہی ہوں ساری زندگی میرا پتر میریاں خدمتاں کردا رہیا اگر میری خدمت دا صلہ میرے پتر نو دنیا تے دینا تے میں ایدی ماں دعا دینی میرے پتر نو عبادت واسطے اوتھے جگہ عطا کری جتے شیطان پر بھی نہ مارے تیریاں رحمتاں نازل ہوندیاں رہن تے نوجوان کہندا نبی اللہ آ جڑا پانی چ محل ملی ہے میری ماں دی دعا عرض کی نبی اللہ میری ماں فوت ہو گئی پھر میں اپنے چٹی داڑھی والے باپ دی خدمت کردا رہیا ویلا گزریا میرے باپ نے بھی دنیا تو جان دا وقت آیا میرے باپ نے اللہ دی بارگاہ چ ہاتھ چک کے عرض کی یا اللہ پہلے میرے پتر دی ماں مر گئی اج میرا بھی وقت آیا میں بھی دنیا چھڈ کے جا رہا پر میرا پتر ساڈا بڑا تابعدار تے فرما بردار انہیں ماں نو بھی راضی کیتا مینوں بھی راضی کیتا اج ایدا میں باپ جاندی وار دعا دینا ادوں تک میرے پتر نو موت نہ دیوی جدوں تک کسے نبی دا دیدار نہ ہو بات سمجھو بھائی صاحب نتیجہ لو پانی چ محل ملیا ماں دی دعا تے عرض کیتی نبی اللہ تسی رب دے نبی ہو تے کرو چل کے دیدار کران آئے ہو اے چٹی داڑھی والے ابے دی دعا ہے اور بھائی صاحب ماں باپ دی قدر کرو ماں دی دعا بھی رب دی بارگاہ چ قبول تے چٹی داڑھی والے ابے دی دعا بھی اللہ دی بارگاہ چ قبول ان میں نتیجہ کڑے ہے ماں باپ کر دے دعا ہی نہیں اولاد واسطے ماں باپ بد دعا کدے نہیں کر دے سادہ دی مثال دے دینا تاکہ بات سمجھ آ جائے چھوٹے چھوٹے بچے بیٹھن تے کئی پیو آئے ہون گے تھے بچے تنگ کرنا سانو تے اسی سوڑے پہ جانے کہ یار بال تنگ کر دیں نیانے تنگ کر دیں تے کرن تو سا ویکھے ہوئے گا سارا دن بچہ ماں نو تنگ کرے تے ماں جدو کالی پہ جائے نا دل سوڑا پہ جائے تے پتر نو پھڑ کے تے لاکھ چ مار دیے تھاپڑی تے ای نہیں آندی تو مر جائے آندی بہن ہے کہ نہیں تیری ماں مر جائے اے پیار کرے تے بس ماں کرے تے پتر گھروں لیٹ ہو جائے گھر واپس نہ آوے رات نو باپ آ کے بیڑے چ ویکھدا ہے میرا پتر نہیں آیا نہیں اجے نہیں آیا کملیاں وانگ بار بازاراں چ پھرے گا تے جا کے اپنے پتر نو لبدا پھرے گا نہ لبے تے جڑے پتر دے یار بیلی ہون گے نا انہاں نو جا کے پوچھے گا میرا پتر تہاڈا یار ہے تسی آ گئے ہو میرا پتر نہیں آیا تے بھائی صاحب جنہاں دے باپ مر جان میں کئی فٹ پاتھاں تے رلدے ویکھے میں کئی سڑکاں تے سوندے ویکھے کیوں پیچھے پتہ کرنے والے کوئی نہیں پیچھے ماں جو کوئی نہیں پیچھے باپ جو کوئی نہیں بھائی صاحب بڑا میٹھا میوہ ہوندا جے ماں دی قدر کرو باپ دی قدر کرو اس دن پتہ لگے گا جدھر ماں باپ دنیا تو چلے جان گے وہ جنہ دے گئے نے انہاں نو پوچھو زندگی کیوں گزر دی ہے میں نتیجہ نکالیا عید دے دیہاڑے آ جانا تے سانو فکر ہوندی اپنی جُتی کیویں دی لینی کپڑے کینے دے لینے
لیکن کدے بڈھے ماں باپ دے کمرے چ جا کے ویکھی نا انہاں نوں اپنی فکر نہیں انہاں نوں صرف اولاد دی فکر ہے صبح عید دا دیہڑا میں اپنے پتر نوں جُتی کن دی لے کے دیاں کپڑے کن دے لے کے دیاں تے بھائی صاحب جنہاں دے ماں پے مر گئے میں عید دے دیہڑے بھی پاٹے پرانے کپڑے پا کے گلیاں چ روندے ویکھے کیوں رو رہے ماں کوئی نہیں باپ کوئی نہیں او بھائی صاحب انہاں دی قدر کرو میں تے گلی گلی جا کے کھو نعرہ مارے بنا باپ نہ ملدی راوانے تے ہندے ویر ویراں دیاں باوانے او بنا باپ نہ ملدی راوانے تے ہندے ویر ویراں دیاں باوانے او پر ماوا آخر ماوانے پڑھیے لا الہ ان نہیں یار سارے پڑھو لا الہ او بنا ماں دے سہارے اوکھے نے تے بنا باپ کنارے اوکھے نے کون دیوالی دے غلاماں انج کون پیار کر دئی جویں جمن والی کر دی انج کون پیار کر دئی جویں اپنا باپ کردا ہے اج تسی ویکھیا ہوے گا 25-26 سال دا نوجوان لاڑا بنیا ہوئے یار بیلیاں نو چاہے ساڈے یار دی شادی ہے چاچیاں تایاں نو چاہے ساڈے پتر دی شادی ہے پھپھیاں تایاں بھی لاڑ لڑا رہیاں ساڈے لال دی شادی ہے سارے خوشیاں منا دے نے لاڑا زارو زار روندا ہے پوچھیا جے یار اج تے خوشی دا ویلا ہے آ دیکھ تیرے یار خوشیاں منا رہے ساڈے یار دی شادی ہے آ تیرے چاچے تایاں نو چاہ چڑھیا ساڈے پتر دی شادی ہے پھپھیاں تایاں چاہ کر دیاں نے ساڈے لال دی شادی ہے اج سیرا سج گیا گانا بج گیا تو کیوں رونا ہے اس ویلے لاڑا رو کے آندا یارا کی کراں نکی عمرے ماں مر گئی سی نکی عمرے میرا باپ مر گیا اج میں لاڑا بنیا ساریاں دا پیار لب گیا چمن والی دا پیار نہیں ملیا اج مینوں ساریاں دا پیار لبیا چٹی داڑھی والے باپ دا پیار نہیں ملیا اج کدی ماں آوندی میریاں نظراں اتار دی میرا پتر لاڑا بنیا کتا پیارا لگدا ہے اج کدی باپ آوندا تے یارا بیلیاں چ فخر کردا دیکھو پتر لاڑا بنے کتا سونا لگدا ہے ساریاں دا پیار مل گیا ماں تے باپ دا پیار نہیں ملیا اتے ہوئی جاندا جدے سر تو سایہ چلا گیا بنا ماں دے سہارے اوکھے نے تے بنا باپ کنارے اوکھے نے اے نہ باج گزارے اوکھے نے پڑھیے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھائی صاحب قدر کرو حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم میرے آقا دی بارگاہ ایک نوجوان آیا عرض کی تھی سونے موڑیا تے جو کہ ماں نو 7 حج کرائے نا تے میں ماں دا حق ادا کر دیتا ہے بات سمجھ نہیں ہے بھائی صاحب کنے حج سارے بولو 7 حج تے کرائے کی میں موڑیا تے چاہ کے تے سونے میں ماں دا حق ادا کیتا ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام فرما دینا 7 حج کرا کے آنا ماں دا حق ادا کیتا ہے تو تے ماں دی ایک رات دا حق ادا نہیں کیتا سونے آؤ کیڑی رات ہے میرے کریم نبی فرمایا یاد کر بچپن دا زمانہ تے پو دیاں راتاں ادھی رات دا ویلا سی تے تو اپنے بستر تے کیتا پیشاب تے تیری ماں تیرے پیشاب والی گلی جگہ تے سو گئی تے تینوں سکی جگہ تے سلایا تو اس رات دا بھی حق ادا
نہیں کیتا تو آنا میں ساری زندگی دا ادا کر سکے آ ماں ہی آ باپ ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ہو باتاں بڑیاں اگر میں کردہ رہا تو ساری دیہاڑی گزر جائے تو میں نے احساس بھی ہے مہمانہ دے واپس آن جان دا تو میں بالکل اختتام دی طرف قریب آ جاواں سردی دا دیہاڑا تے ایویں لنگ جاندا ہے دن چڑھ جائے تو شام ایویں پہ جاندی ہے تو باتاں بڑیاں طویل نے باتاں اگر کردے رہو نہ اللہ والے ہیں باتاں مک دیاں نہ ذکر خیر مکد ہے بس میں اختتام دی طرف آنا چاہ رہا ہوں عزیزاں نے گرامی قدر نبی پاک علیہ السلام نے ماں دی عظمت بھی دسی تے حضور نے باپ دا مقام بھی دسیا میں اکثر اپنی تقریراں چاہ کے ہو سکتا پہلے بھی میں تواڈے پنڈ گل کر گیا لوگ حج تے جا کے نا تے خانہ کعبے دے پردے پکڑ دے تے دعا کی مانگ دینے یا اللہ راضی ہو جا صفا مروہ تے جا کے دعا مانگ دینے یا اللہ راضی ہو جا حتیم کعبہ چ دعا مانگ دینے یا اللہ راضی ہو جا حاجی جاوے 25-30 لاکھ روپیہ لا کے حج کر کے آئے تے ان ایک بات یاد رکھو اوتھے پیسیاں نال نہیں جایا جاندا اوتھے جایا جاندا ہے سائیاں دے کرم نال تڑپ ہوئے نا تے سائیں بلا لیں دے میں اپنی بات کرنا میں 3 مرتبہ نبی پاک علیہ السلام دی بارگاہ حاضر ہویا تو ہون تقریباً 6-7 ماہ بلکہ سال گزر گیا پچھلے سال میں گیا سا جنوری دے اندر تے پورا سال گزر گیا تو تڑپ بڑی سی لیکن کچھ معاملات ایسے کہ زیادہ راہ نہ بنیا کچھ جان دا سبب نہ بنیا تے روز ہی نہ ویڈیو دیکھنی ہے تے رو پینا تے اب پچھلے ہفتے میں منڈی تقریر کر رہا تو دوران تقریر بندہ کھلو گیا اس آ کے مولانا پاسپورٹ دیو تو مدینے جانا ہے وہ میں پاسپورٹ دیتا اس آئیاں بلا لیا 14 تاریخ دی ٹکٹ ہو گئی تو انشاءاللہ 14 جنوری نو حضور دی بارگاہ حاضری بھی ہے یہ تڑپ ہوئے نا پھر سائیں بلا لیں دن پیسے نہ نہیں جایا جاتا اوتھے مالکاں دے کرم نہ جایا جاتا نگاہ سولی ہو جائے تو سائیں مہربانی فرما چھڑ دے تو دنیا حج تے جا کے خانے کعبے دے پردے پکڑ کے آندے یا اللہ راضی ہو جا کوئی صفا مروہ کوئی حتیم کعبہ ہر مقام تے حاجی دعا کرے گا یا اللہ راضی ہو جا پر گارنٹی نہیں کہ اللہ راضی ہویا کہ بولو اللہ راضی ہویا کہ نہیں ہویا پر میرے نبی نے گارنٹی دے دی تھی کونے دیوانی دے غلاموں حاجی جا کے دعا مانگدا ہے کو دعا ہے یا اللہ راضی ہو جا صفا مروہ دے چکر لا کے آندا یا اللہ راضی ہو جا حتیم کعبہ چ رو کے آندا یا اللہ راضی ہو جا 25 لاکھ دا حج کر کے حاجی واپس آئے پر او دے کول گارنٹی کوئی نہیں رب راضی ہویا کہ نہیں ہویا میرے آقا نے فرمایا صبح اٹھ کے چٹی داڑھی والے باپ دا چہرہ ویکھ لے جے تیرا ابا راضی ہے سمجھی اللہ بھی راضی باپ راضی تے رب راضی جے ماں راضی تے رب راضی پر سونیا اے پیکج تے او دے واسطے نا جے دے سر تے ماں ہا جے دے سر تے باپ ہا تو کھڑی والا بابا کہندا باغاں دے وچ اے ہریل توتا اے تے پھر دے ٹالی ٹالی او جنہ باغاں دے مر جان والی تے پھر اللہ اونا بل باغ دے اندر یارا ایک الماری بناوندی اجے نہیں چڑھیا توڑ محمد تے اٹھ گئی دردا اے ہن خالی خانے اے تے کر وچ دخل مکانا اے ماں پیو نوں ودیا کر کے اے تے مشکل بچ دیا جان حیات نے میں دعا کرنا اللہ سانو ماں باپ دا ادب کرن دی توفیق عطا فرمائے اللہ بنی لو بھی توجہ فرماؤ ذوق ہے تو سبحان اللہ فرماؤ
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک نوجوان اپنے بڑھے باپ دی شکایت لے کے آیا تے آ کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کام تے جانا تے ساری کمائی لے آ کے باپ دی تلی تے رکھنا تے میرا باپ میرے کو پوچھدا نہیں تے میری کمائی خرچ کری ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پھر سونے بلا کے پوچھو نا میرا باپ یہ سلوک کیوں کردا ہے؟ حضور فرمایا صحابہ جاؤ جا کے نا اے باپ نو بلا کے لے آؤ۔ صحابہ فرماندے نے سی بابے نو لین گئے تے جا کے ویکھے چٹی داڑھی ہے، کمر جھکی، ہاتھ تے لاٹھی پکڑی، اولاداں نافرمان نکلوں تے ماں پہ وقت تو پہلے بڈھی ہو جاندے ہیں، پتر نافرمان نکلوں تے ماں باپ وقت تو پہلے قبری پہ جاندے ہیں۔ صحابہ جا کے کہنے لگے بابا چل تینوں کملی والے بلا رہے، اج کسے دا محفل چ نکلے نا عمرے دا ٹکٹ تے بندے چھالا مار دے نا سانو کملی والے نے بلایا ہے تے ایمانداری نہ دسو اس بابے تو کنی کو خوشی ہوے گی جنوں واقعی میرے نبی نے بلایا ہے۔ بابا چل تینوں حضور بلا رہے تھے۔ ایک بات یاد رکھو ماں باپ گولیاں نہ نہیں مردے، اولاد دے مینے تے تانے نہ مردے۔ او بھائی صاحب مینے تے تانے نہ مارے کرو۔ اج کو پتر کمان دے قابل ہو جائے تے باپ نو کھڑا ہو کے کہندا تو ساری زندگی میرے واسطے بنایا کی ہے، تو ساری زندگی میرے واسطے کیتا کی ہے، اے جائیداد تے میری ہے۔ تے بھائی صاحب نہ اے کدے بھی ماں تے باپ نو مینا نہ مارو، اے کدے بھی باپ نو تانا نہ مارو۔ صحابہ کہنے لگے چل بابا تینوں حضور بلا رہے تے بابا نہ لاٹھی ٹیک دا نا نبی پاک دی بارگاہ جایا تے بابے نے دیکھا بابے دا پتر بھی اوتھے کھڑا ہے، آ کے نا ہاتھ بنے فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے میں نکی میں بلایا ہے۔ حضور فرماندے نے بابا تیرا پتر نہ تیری شکایت لے کے آیا، تیرا پتر کہندا میں کام تے جانا تے کمائی لیا کے باپ دی تلی تے رکھنا، میرا باپ میرے پوچھن تو بغیر میری کمائی خرچ کردا ہے۔ تے جدوں اینی گل سنی نا بابے دیاں اکھاں چوں اتھرو آ گئے تے بابا رویا تے آسماناں تو جبریل بھی آئے۔ بوٹے ماں باپ دا رونا اللہ کولوں ویکھیا نہیں جاندا تے جبریل آ کے کہنے لگے سونیا آج جڑا بابا تواڈے سامنے کھڑا ہے نا اس بابے نے اپنے دل وچ اپنے پتر واسطے کچھ شعر لکھے نے، کچھ ارمان سجائے نے تے بابے نو آکھو سنا تے صحیح۔ نبی کریم فرماتے نے بابا سنا جڑے دل چ ارمان پتر لی سجا کے بیٹھے ہیں تے بابا کہنے لگا سونیا ماندا پہلے بھی ساں پر اج یقین پکا ہو گیا دل دی گل بجھی یا تو واقعی دلاں دیاں جانن والا نبی ہے۔ حضور فرماتے نے سنا بابا کیڑے ارمان سجائے نہیں؟ ماں باپ دے دل وچ بڑے ارمان ہوندے نے اولاد لئی، بڑیاں ماں باپ تمنا آرزواں پالدے نے اولاد لئی۔ او بھائی کدے کلا بہ کے ماں کولو پوچھی تے صحیح ماں تیرے دل چ ارمان کی نے، کدے باپ کولو پوچھ تے صحیح بابا تیرے دل چ ارمان کی نے۔ اتنی نافرمان اولاد میں دنیا تے ویکھی ماں باپ کولو پوچھ دے نہیں تے ماں پہ دل دے ارمان دل چ لے کے دنیا تو چلے گئے، کدے دل دی گل پوچھی نہیں ماں کولوں، دل دی گل پوچھی نہیں باپ کولوں۔ حضور فرماتے نے بابا سنا تیرے دل چ کی ارمان نے۔ ہن بابا اپنی داستان حضور دی بارگاہ سنا دے۔ کون ہے دیوالی دے غلاموں؟ بابا کہنا کملی باندیا میں جوان سا میری شادی ہوگی میں دعا کردا رہا یا اللہ پتر دے سکھ پتر آدھی ڈاڈی ہوندی تے کہہ گئے لوگ سیانے نبیاں بھی منگیا ایتے کر کر عذر وہانے بابا رو کیا دے کملی والیا دعا کردا رہا یا اللہ پتر میں عرض کیتی کملی والیا اللہ نے میری دعا قبول کیتیاں رب نے پتر عطا فرمایا سونے مینوں پتر نالے نہ پیار جدوں رات جاندی اپنے سینے تے لٹا کے سوندا رہیا جدوں دن چڑھ دے موڈیاں تے گلیاں تے بازاراں تے کھلدا رہیا عرض کیتی کملی والیا پتر نال بڑا پیار بڑے نازاں دے نال پال رہیا تے میرے دل نوں تسلی آج میں جوانا پتر نکاح آج میں اپنا پتر پیا پالنا پتر جوان ہوئے گا میں بھڑا ہو جاوایا جب پتر جوان ہویا میرے بڑا پیدا سہارا بن جائے گا سونے میں بڑے نازاں دے نال پالیا عرض کیتی کملی والیا ہر بندے نے مر جانا جدو میرا پتر بیمار ہوتا رہا میں جھوندا ہی مر جانا رہا
سونیا بڑے ناد چکدا رہا بڑے نادا دے نال پالدا رہا مٹھیاں بولیاں سکھادا رہا اج پتر جوان ہے میں بڑھا ہو گیا میں بولا نا میرے نال اچھی بول نہیں کلیجا پھٹ جاتا سونیا پتر ایڈا جوان ہے میری شکایتاں لان آ گیا تے بابا رو گیا دے کملی والے میں تے بڑھا ہو گیا ایدی کمائی دا کی کرنا ہے ایدیاں بہنا جوان ایدیاں پھپھیاں دی میں شادی کر بیٹھا ایدی کمائی جو حصہ لے کے ایدیاں بہنا نو دے دینا ایدی کمائی جو حصہ لے کے ایدیاں پھپھیاں نو دے دینا کملی والے میری شکایتاں لان آ گیا تیرے آقا بابے دی گل سن کے زارو کزار رو رہے پھر میرا نبی ممبر دے اٹھ کے کھڑے ہو گئے نرمڑ گاؤں دے رہنا لے ہو گردو نوا تو یانا لے ہو یہ نبی کھڑا ہویا جڑا پتھر مارن والیاں نو معاف کر داریا جڑا گلے چ صافے پان والیاں نو معافی دیندا جڑا اوجڑیاں سٹن والیاں نو معاف کر داریا پر جدو چٹی داڑھی والے باپ دی عزت دی گل آئی تیرے تے میرے کریم نبی ممبر دے کھلو گے میرے آقا نے نوجوان نو ایج کر کے جھجوڑا ماریا میرے آقا فرمان لگے بڑھے باپ دی شکایت لے کے آن والے رب دی کچہری دے جج دا فیصلے انتا و مالک علی ابی کا تو بھی ایسے بابے دے تیرا سارا مال بھی ایسے بابے بڑا مان تینو کمائی تے پر ماں محمد دا فیصلہ سن تو بھی ایسے باپ دیں تے تیرا سارا مال بھی آپ باپ دی عظمت حضور بیان فرمائی تے اسیں کو برات تے جانا ہوئے نا تے ماں باپ بڑھے ہو جائیں تے بات سے بیک کیا نیا امی اپنے نو سب تو پچھلی سیٹ تے بٹھا دیو بڑھے ہو گئے نے کوئی کملی نہ مار دیں دسو جنہ جم کے جوان کیتا پالیا پڑھایا لکھایا آج تو سیانا ہو گیا تے ماں پہ کملی ہو گئے بھائی سب نانا اس ظلم ماں باپ نہ کرو آج دی محفل پاک کی چھو پیغام پلے بن کے لے جاؤ ماں ناراض ہے جا کے معافی مانگو باپ نو ناراض کیتا جے جا کے معافی مانگ لو ماں باپ راضی ہو گئے تے اللہ بھی راضی ہو جائے گا اللہ دا رسول بھی راضی ہو جائے گا میں دعا کرنا رانا برادران جنہ محفل پاک نو سجایا اللہ کریم انہ دے والد صاحب نو کروٹ کروٹ جنت دے اندر مقام عطا فرمائے اور اہل خانہ نو صبر جمیل اجر کثیر عطا فرمائے حق باہو ساؤنڈ سسٹم اللہ میرے بھائی دے کاروبار دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اے علماء نال بڑا پیار کر دیں اللہ رسول دی رضا دی خاطر اللہ کریم انہ دے رزق دے اندر مزید برکتاں عطا فرمائے جتنے دوست احباب دور دراز تو چل کے آئے اللہ قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی اللہ